دنیا تے کھلار دیاں شبیر تیرے غم تو غم دنیا دیوار دیاں شبیر دے لولوں تے چھریاں سن چل دیاں شبیر دے لولوں تے چھریاں سن چل دیاں گر زہرا دیوس دے ہتھیں جندرے مار دیاں گر زہرا دیوس دے ہتھیں جندرے مار دیاں اصغر نو دفن کر کے سید نے کیا مولا اصغر نو دفن کر کے سید نے کیا مولا سو اصغر جے ہوں من تیرے نام تو بار دیاں سو اصغر جے ہوں من تیرے نام تو بار دیاں شبیر تیرے غم تو غم دنیا دیوار دیاں قرآن مجید فرقان حمیدی آیت مبارکہ دا جز پڑھیا رب تعالیٰ نے فرمایا وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ فرمایا میں تہاڈا پالنہار میں تہاڈا رب میں تہاڈا پروردگار حکمن وصیت کرنا کہ جدو بھی عبادت کرے آجے میری ہی کرے آجے اور میری عبادت دے جڑا سارے تو اہم کم کرنا ہے فرمایا وَبِالْوَالِدَيْنِ احسانہ اپنی ماں تے اپنے باپ تے احسان کروں آج کوئی اولاد اپنے ماں یا باپ دے قدم دبا کے کہے کہ ابو جی امی جی آج جڑے میں تہاڈے قدم دبائے نے میں تہاڈے تے احسان کیتا ہے بیٹا اپنی ماں یا اپنے باپ دا علاج کروا کے کہے کہ آج جڑا میں تہاڈے اخراجات کیتے نے علاج ہوتے میں تہاڈے تے احسان کیتا ہے بیٹا اپنے ماں باپ دے فوت ہون تو بعد انہاں دے واسطے ایصال ثواب دا اہتمام کرے تو کہے کہ آج جڑا میں اپنے ماں باپ لی ایصال ثواب دا اہتمام کیتا ہے محفل دا اہتمام کیتا ہے یہ اپنے ماں باپ تے میں احسان کیتا ہے ہرگز نہیں کیا اولاد دا اپنے ماں باپ تے کوئی احسان ہوندا ہے ہرگز نہیں پھر رب قرآن وچ بار بار کرے وَبِالْوَالِدَيْنِ احسانہ اپنی ماں تے باپ تے احسان کرو ایک نوجوان اپنے کندھے تے کمائی وڈیری بٹھا کے کعبے دا طواف کرا رہا اس نوجوان نو کسے دسیا کہ آج جڑے بابا جی تیرے نال طواف کعبہ کر رہی اس صحابی رسول نے حبر الامہ اس امہ دے سب تو بڑے عالم ترجمان القرآن قرآن مجید دے پہلے مفسر حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہما اس نوجوان نو خیال آیا کہ بڑے فقیر صحابی نے تے میں انہوں کو مسئلہ نہ پوچھ لواں انہیں عرض کی تھی حضور آج جڑی کندھے تے مائی بیٹھی ہے میری ماں ہے میرا گھر مکہ تو 6 میل دور ہے آج میں گھر آیا تے میری ماں نے فرمایا بیٹا میرا دل کرتا ہے میں طواف کعبہ کر کے آواں
عرض کی حضور میں اپنی ماں نو کندھیاں تے بٹھایا تے 6 میل میں عرب دے گرم پتھراں تے چل کے آیا او گرم پتھر جنہ تے گوشت دا ٹکڑا رکھیے تے او بھی کباب بن جائے عرض کی تیلہ جپال مانو گرم پتھراں تے چل کے آیا تے کندھیاں تے بٹھا کے مانو طواف کعبہ کروا رہے ہیں میں سوال یہ پوچھنا ہے مسئلہ یہ پوچھنا ہے کہ اج میں اپنے ماں دا حق ادا کیتا کہ نہیں حضرت ابن عباس نے فرمایا بیٹا ماں دے کیڑے حق دی گل کر رہے ہیں انہیں عرض کی حضور او جڑا اللہ نے میرے تے ماں دا حق رکھے کہ اپنی ماں دے سارے حقوق اج ادا کیتے کہ نہیں آپ نے ارشاد فرمایا سن میرا فتویٰ فرمایا تینوں جنم دیون لگے جڑی تکلیف دے لمحے تیری ماں تے گزرے سن نا انہاں وچوں ایک لمحے دا بدلہ بھی اجے ادا نہیں ہویا فرمایا جڑا تیرے بچپن تے تیری ماں نے تینوں دودھ پلایا اس دودھ پلاون دے ایک لمحے دا بدلہ بھی اجے ادا نہیں ہویا تو بازار شریف والیو شکرگڑھ والیو قرب جوار تو آن والیو انہاں دے تے ایک لمحے دا بدلہ ادا نہیں ہو سکدا انہاں دے تے پسینے دے قطرے دا بدلہ ادا نہیں ہو سکدا تے احسان کون کرے اور اگر احسان ہو نہیں سکدا پھر رب قرآن وچ بار بار کیوں فرما رہا وبالوالدین احسانا اپنی ماں تے اپنے باپ تے احسان کرو دراصل قرآن مجید وچ اللہ نے اصول فرما دیتا حل جزاء الاحسان الا الاحسان فرمایا احسان دا بدلہ صرف احسان ہے اور عربی دے اندر کہ اندر الانسان عبد الاحسان انسان احسان دا غلام ہوندہ ہے اللہ دے نبی تو بعد انسان تے سب تو زیادہ احسان یاو دی ماں دینے تے یاو دے باپ دینے اللہ فرماندہ تو انہاں دے بدلے تے نہیں دے سکدا پر او جڑے تیرے احسان تیری ماں تے تیرے باپ نے تیرے تے کیتے نا ان احسانہ دے واسطے انہاں تے احسان کر کے بدلے دیا کر تے احسان جتلاویں نا تیرا کوئی احسان نہیں اجے تو اپنی ماں تے باپ دے احسانہ دے بدلے پہ ادا کر رہے ہیں نہ تو انہاں دا بدلہ دے سکنا ہے نہ کوئی تیرا احسان تیرے ماں تے تیرے باپ تے ہونا ہے قرآن مجید دے اندر اس موضوع اللہ نے بار بار بیان فرمایا یہ سنیے قرآن اللہ قرآن مجید دے اندر ماں تے باپ دی عظمت نو بار بار کیوں بیان فرما رہے ہیں پڑھیو قرآن بھائی میں نے پتہ ہے کہ رات دے تقریباً 2 بج گئے نے تے بندہ سبحان اللہ کہیں جو گا انہیں بجے رہندہ نہیں پر میں کی کرم میری واری رات انہیں بجے ہوں گی روز جدو بندے بیلی اپنی ادھی دی نیند پوری کر لیندے نے پھر کہندے نے مناسی صاحب نو لیاؤ تے میرا کام ہے جگانا پہرے دار رسول اللہ دا دین دا پھر دا ہوکا بن جا تابع فرمان نبی دا او اللہ دیا لوکا تو میرا کام ہے ملت نو نوجوانوں نے جگا کے رکھنا پہرے دار دا ایو کام ہوندہ ہے اسی حضور دی دین دے پہرے داراں تو اے کام ہے ساڑھا حضور دی امت نو جگا کے رکھنا گوڑے چھڑ دیو نال دے بیلی دا ہاتھ پڑھ کے اچھا کر کے نہیں اچھی سبحان اللہ فرماؤ کہ مدینے آواز جاوے اسٹیج والیوں نہ کلو صحیح نہیں بولیا گیا تو اسی بولو بلا بھائی سارے سبحان اللہ میں دعا کرنا حضرت صاحب آمین فرمان قبول ہی قبول ہے یا اللہ جڑا اچھا جو سبحان اللہ فرمائے اگلے سال اپنے ابو نال حج کر کے آوے ہون جڑا یہ اس تو اچھا بولے رمضان شریف اپنی امی نال مدینے گزار کے آوے یا اللہ جڑا اس تو اچھا بولے اپنے امی تے ابو نو ابو جی تے امی جی کہہ کے بلاوے کرے ہون جڑا یہ اس تو اچھا بولے ان جاگ دے محفل وچ کملی والدہ دیدار کرا دے ہون کام ایتھے رکھا ہے پھر حولا بولے اچھا بولو سبحان اللہ ہاتھ چکو میں نے پتہ لگے میں نبی پاک دے جوندے جاگ دے نوکرہ چکا تھا آج گلا خراب ہو جو صبح لوگ پوچھن تیرے گلی نو کی ہویا اکھی راتی کملی والے دا ملاسی میں سبحان اللہ کہتا رہا اللہ نے رشاد فرمایا وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا وَاعْبُدُوا اللَّهَ وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا وَإِذَا أَخَذْنَا مِيثَاقَ بَنِي إِسْرَائِيلَ لَا تَعْبُدُونَ إِلَّا اللَّهَ
وبالوالدين إحسانا ووصينا الإنسان بوالديه حسنا أن اشكر لي ولوالديك إلي المصير. میں قرآن مجید دیاں 5 آیات پڑھیاں. ان 5 آیتاں دے اندر رب نے فرمایا وبالوالدین احسانا، اپنی ماں تے اپنے باپ تے احسان کرو. ارشاد فرمایا وَإِذْ أَخَذْنَا مِيثَاقَ بَنِي إِسْرَائِيلَ، فرمایا اسا بنی اسرائیل تے اولاد یعقوب کو لو پکا وعدہ لیا لا تعبدون الا اللہ، اللہ تو علاوہ کسی دی عبادت نہ کرے آجے. وبالوالدین احسانا، اپنی ماں تے اپنے باپ تے احسان کریو. آؤ نوجوانوں بجاڑ شریف والیو، اج میں تانوں ایک پچھلیاں امتاں دی ماں دا ذکر سنانا ہے، ایک کملی والے دی ماں دا ذکر سنانا ہے، تے ایک حضور دی امت جو ماں دا ذکر سنانا ہے. تے تقریر سن کے جاندے پھر آپ ہی توجہ کر دے جایا جے کہ اگلیاں پچھلیاں نو سارے نو مرتبے تے ماں دی دعا نال ملے نے، سانو کی میں مرتبے ماں دی دعا دے بغیر مل سکدے نے. اج میری تقریر تے سبحان اللہ انہاں کہنا جڑا امی نو امی جی کہہ کے بلاندا ہے. ایک دن اللہ دے نبی حضرت موسیٰ کلیم نے عرض کیتی یا اللہ ہر نبی دا جنت چ کوئی نہ کوئی ساتھی ہے، میرا ساتھی کیڑا ہے؟ کون دے والی صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہر نبی دا جنت چ کوئی ساتھی ہوئے گا، گوانڈی ہوئے گا. فرمایا جن نے محمد دا جنتی گوانڈی ویکھنا میرے عثمان غنی دی زیارت کر لوے. او بغداد شہر وچ ایک مکان دا مل پہ لگے، بولی پہ لگے، کوٹھی دا مل لگے. پوچھن والے نے پوچھا کہ کتنا مل لگے؟ آکھیا 1 لکھ دینار. نال دے محلے وچ ایک ککھاں دی کلی دا مل لگا تو دی بولی لگی، پتہ لگیا 2 لکھ دینار. پوچھن والے نے پوچھا کہ کوٹھی لکھ دی کلی 2 لکھ دی؟ آکھیا کوٹھی دا گوانڈ یہودی ہے، کلی دا گوانڈ امام ابو حنیفہ ہے. اے دا مطلب ہے گوانڈی چنگا ہوئے مل ود جاندا ہے. او یار جی دا گوانڈی کملی والا ہوئے سبحان اللہ گھر جا کے بولیا جائے. میرے نبی نے فرمایا جدا محمد دا گوانڈی وکھنا جنت دا او میرے عثمان غنی دی زیارت کر لوے. انجی حضرت موسیٰ کلیم نے عرض کی یا اللہ میرا جنت چ گوانڈی کون ہوئے گا؟ اللہ نے فرمایا کہ او فلاں گاؤں دے اندر ایک دکان ہے، اس بازار دے اندر ایک کسائی دی دکان ہے، او کسائی تو آڈا جنت دا ساتھی ہوئے گا. اللہ دے نبی نو خیال آیا ذات دا کسائی تے جنت چ میرا ساتھی تے ساتھی ہو دا جڑا ایڈا برگزیدہ نبی ہے، اللہ دا ایڈا برگزیدہ نبی ہے جڑا رب نہ ڈائریکٹ گلاں کر دے. وَكَلَّمَ اللَّهُ مُوسَىٰ تَكْلِيمًا. اے تواڈے علاقے دے ایم این اے دا فون آ جائے نا ایتھے کسے بندے نو او دی اڈی زمین تے نہیں لگنی تے جنوں رب ڈائریکٹ کال کرے. وَكَانَ عِندَ اللَّهِ وَجِيهًا. جنہوں رب قرآن چا آکھے میرا وجاہتاں والا نبی، میرا روب تے دبدبے والا نبی، او نبی جدیاں رب قرآن چا تعریفاں کرے، جنہوں رب ڈائریکٹ کال کرے او دا جنت چا گوانڈی ایک ذات دا کسائی. اللہ دے نبی نو خیال آیا میں جا کے ویکھا نا کنیاں کو نمازاں پڑھ دے، کنیاں کو تہجد گزاریاں کر دے، کنیاں کو شب بیداریاں کر دے. میں جا کے انہوں چیک کراں. اللہ دے نبی دا ایڈریس پوچھ کے نا تے ٹردے ٹردے اس گاؤں تے اس بازار وچ گئے، او دی دکان ڈھونڈ کے نا تے اللہ دے نبی حضرت موسیٰ کلیم علیہ السلام چھپ کے ویکھدے رہے کہ میں ویکھاں والا دکانداری کنے کی ایمانداری نہ کر دے. آپ فرماتے نے میں دیکھیا کہ جدو گوشت ونڈ دے نا لوگاں نو تقسیم کر دے تے لوگاں نو بیچ دے، بغیر ہڈی والا گوشت رکھ لیندے، بون لیس ہڈی والا جڑا او گھڑی تو بغیر گوشت او رکھ لیندے تے جڑا ہڈی والا او بیچ دیندے. اللہ دے نبی نو خیال آیا کہ یہ حرکت کوئی چنگی تے نہیں کہ ہڈیاں والا گوشت بیچ دے تے بغیر ہڈی والا جمع کر لیندے. سارا دن اللہ دے نبی موسیٰ کلیم فرماتے نے میں ویکھدا رہیا او اے کم کردا رہیا. شام ویلے جدو گوشت بیچ کے انہیں دکان بند کیتی نا او سارا دن جڑا گوشت انہیں جمع کیتا انہیں ہاتھے چ پکڑ لیا.
آپ فرماتے نے میں نے خیال آیا کہ میں دوڑ کے قریب جا کے آکھیا کہ میں پردیسی ہاں، میں آج رات کدھر گزارنا چاہنا، یہ اجازت دے میں تے آج میں تیرا مہمان نہ بن جاواں۔ انہیں جدو نبی دی صورت ویکھی نا، یاد رکھیو نبی سونا ہوندا ہے، نبی وچ عیب نہیں ہوندا، تے جدے چ عیب ہوئے وہ نبی نہیں ہوندا۔ اللہ دا سونا جا نبی موسیٰ کلیم علیہ السلام چہرہ ویکھیا نا، تے انہیں خیال کیتا تے آکھیا بھلے بھاگ میرے جے تسی میرے پرونے بن جاؤ۔ موسیٰ کلیم فرماتے نے مودے نال ٹریا تے خیال کیے چلو دکان تے کوئی عمل نہیں ویکھیا، ہونے گھر ساری رات مسلح تے گزار دے، آج انہوں گھر چیک کراں کیڑی نیکی کر دے کہ رب نے جنت چ میرا ساتھی بنا دیتا ہے۔ کلیم ربانی فرماتے نے جدو گھر گیا تے انہوں میں بٹھایا، نہ بیوی دا حال پوچھیا نہ بچیاں دا حال پوچھیا، میں نے خیال آیا اے بھی کو حرکت چنگی تے نہیں۔ اچانک کوئی دیوار گل گیا تے دیوار تے ایک تھیلا پہ لٹک دائی، ایک ٹوکری پہ لٹک دی، انہوں اتاریا، انہوں کھولیا، او دے بچو ایک وڈیری جی مائی نکال دی، جدے جسم دیاں ہڈیاں بھی کمزور ہو گئیاں، چڑیا دی طرح نرم تے نازک، پتہ نہیں کتنی ضعیف مائی، انہیں اس مائی نے چار پائی تے لٹایا، سارا دن جڑا گوشت جمع کردہ رہا، اس گوشت نو دھویا، نالے ہانڈی پکاندہ ہے تے نالے آٹا گندہ ہے۔ کلیم ربانی فرماتے ہیں جدو آٹا گند گیا تے ادھرو ہانڈی تیار ہوگی تے انہیں نانا روٹیاں پکا کے نا، ایک روٹی دے چھوٹے چھوٹے ٹکڑے کر کے تے ایک پیالے دے اندر سالن دے شور بچ بگو کے اس روٹی نو نرم کیتا، نرم کر کے تے پیالہ بھر کے تے اس مائی دے قریب آیا، ان اس نرم روٹی انہوں نے اپنے منہ ڈال کے تے مزید نرم کیتا، نرم کر کے تے اپنے منہ نکال کے نا تے اس مائی دے منہ لقمہ ڈالیا۔ موسیٰ کلیم فرماتے نے منظر میں ویکھدا رہیا، او منہ وچ نرم کر کر کے روٹی مائی نو کھلاندا رہیا، اچانک مائی دے لب ہلے تے آواز آئی پتر پانی پیلا۔ اللہ دے نبی موسیٰ کلیم فرماتے نے نوجوان کسائی روٹی والا پیالہ رکھ کے تے پانی لین گیا تے میں اٹھ کے مائی دے قریب آ گیا، ہن مائی دے لب پہ ہل دینے۔ اللہ دے نبی موسیٰ کلیم فرماتے نے مائی دے لباں دے نال اپنے کان لگائے، مائی رو کے کہن لگی یا اللہ میں اپنے پتر تے بڑی راضی ہوں، میں بڑی راضی ہوں، جو مانگ دیا میرا پتر میں نو لے آکے دیندہ رہے آؤ۔ عرض کر دی یا اللہ میں اپنے پتر نو یا آخری ویلے دعا دینی آؤ، جدو قیامت دیڑا آوے، کوئی کسے دا ساتھی آوے، کوئی کسے دا ساتھی آوے، یا اللہ میرے پتر نو اپنے موسیٰ نبی دا ساتھی بنا دیویں۔ حضرت موسیٰ کلیم فرمان لگے ماں جی میں اللہ دا نبی موسیٰ کلیم، اللہ نے میں نو فرمایا تو آڈا پتر جنت چا میرا ساتھی ہوئے گا۔ مائی نے اللہ دے نبی دا چہرہ ویکھیا، انہیں حضرت موسیٰ دا کلمہ پڑھیا، مائی دی روح پرواد کر گئی، ادھروں نوجوان پانی لگی آیا، انہیں اپنی ماں دے لبنل پیالہ لگایا، ماں نے پانی پیتا ہی نہیں، انہیں ویکھیا ماں فوتے ہو گئی، اپنی ماں دے سینے دے لیٹ کے روئی جا رہے آؤ، تھوڑی دیر رو کے کہنے لگا ہونا والے آؤ، سچی دستو تیرے رب دا نبی موسیٰ آتے نہیں، آپ نے پڑھ کے سینے لا لے آؤ، فرمایا تینوں کی میں پتہ چلیا میں رب دا نبی موسیٰ کلیم آؤ، کہنے لگا میں بچپن دا بے اختیار ہوں، روز میری اماں دعا کر دی رہی ہے یا اللہ اس ویلے تک موت نہ دیویں جب تک تیرے موسیٰ نبی دی دید نہ کر لواں، اج میری ماں تیرا چہرہ بے کے فوتے ہو گئی، لگتا تو ہی نبی موسیٰ ہے، پھڑ کے سینے لا لے آؤ، فرمایا میں اللہ دا نبی موسیٰ کلیم، اللہ نے فرمایا تو جنت میرا ساتھی ہوئے گا، فرمایا میں بیکھنے آیا کیڑا عمل کرنا ہے، رب نے تینوں جنت نبی دا ساتھی بنایا، فرمایا سارا دن ویکھدا رہیا کوئی عمل جدا نظری نہیں آیا، پر جدو تیری ماں دی دید کی ہے، تیری ماں نے تینوں دعا دی، فرمایا ماں بے کے پتہ لگیا یہ تے ماں دیا دعا مانے جڑیاں تینوں کھج کھج جنت لئی جاندیاں، یہ تے ماں دیا دعا مانے، یہ تے ماں دیا دعا مانے، یہ دا مطلب ہے پاویں ولی ہوئے
نہیں بولے تو سی سبحان اللہ اب پاویں پچھلیاں متاں دا ہوئے نبی دا ساتھی ہوئے پر پیچھے دعاوں ماں دی گئی ہیں او بولے جنہوں اپنی امی نال پیار تے ابو نال پیار ہے مرنا سارے میں بجاڑ شریف والے ہو پر دعا کریا کرو کسی دی ماں نہ مرے نہیں تے چند دن پہلے عید گزری عید والے دن تو سبے کھیاوے گا سارا زمانہ نویں کپڑے پا کے عید پہ مناندا سی پر جنہ دی ماما ٹر گئی ہیں نا وہ عید گاہ چو عید پڑھ کے گھر نہیں سن گئے وہ قبرستان گئے سن لوگ عید پہ مناتے سن تے قبرستان چو کوئی ماں دی قبر تے بیٹھ کے پیا روندا سی کوئی باپ دی قبر تے بیٹھ کے پیا روندا سی وہ جڑے عید والے دن قبرستان روندے نا انہوں نے پوچھ ماں کی ہوندی ہے تے باپ کی ہوندے انہوں نے عیدہ بھی عیدہ نہیں لگ دیاں انہوں نے خوشیاں بھی خوشیاں نہیں دیں دیاں جنہ دے ماں پہ ٹر جان دکھ آ جان تے یاد ماں پہ ہی ہوندے سکھ آ جان تے یاد ماں پہ ہی ہوندے نے آر پہ کڑی رحمت اللہ علیہ فرما دلیں باپ مرے آئے سر ننگا ہووے پیر مرنے کنڈ خالی اے ماما باجے محمد بخشاؤ کون کرے رکھوالی بھائی ماں باجے محمد بخشاؤ کون کرے رکھوالی ایک دن ابو جاؤ لے میرے نبی دے متے دے پتھر مارے آؤ نبی کریم دا خون نکلے آؤ کملی والے روندے روندے کعبے دی اندر آگئے سارا دل کملی والے کعبے والے کے روندے رہے نالے فرماؤ دلیں کعبے والے آؤ دکھ مامانو سنائی دینے دکھ پیوانو سنائی دینے کنو سناوا میری ماں بھی کوئی نہیں باپ بھی کوئی نہیں کعبے والے میں تنو دکھڑے سناؤنے آیا نوجوانوں سارا دن کملی والے کعبے والے کے روندے رہے ادھر شام دا بیلا چاچا میر حمزہ شکار کر کے گھرے آئے نوکرانی کھانا رکھ دی رون لگ پئی فرماتے نے رونی کیوں ہے کہنے لگی کعبے کھلوں گزری سا محمد کلیاں بیٹھ کے پیا روندا سی چاچے نے پوچھا کیوں روندا ہے کہنے لگی سنے ابو جاؤں لے مارے آئے چاچے دا خون کھلیا جاکی ابو جال دے سرے جے کماؤں ماری او دا سر پھاڑ کے کعبے دے اندر آگئے کملی والے نو پھڑ کے سینے لالے آؤ کہنے لگے سونے چپ کر جاؤ نہ تیرا بدلہ لے آیا راوی لکھ دے نبی نے چاچے دے بازو چھوڑا دیتے فرمایا چھڑ دے میرا کوئی چاچا نہیں اج میرا کوئی بابا نہیں اج کدے باپ زندہ ہونداؤ لوکی یتیم سمجھ کے نہ مار دے اج کدے ماں زندہ ہوندی نکرہ جت کلیاں بے کے نہ رونداؤ پتہ چلے ماں بابا جے محمد بخشاؤ کون کرے رکھوالی اے ماں مرے تھے ماں پہ مقدے پیر مرنے بیڑا بیلا اے باپ مرے باپ مرے تے محمد بخشاؤ اے مک جاؤں یہ میلاؤ بھائی باپ مرے تے محمد بخشاؤ اے مک جاؤں یہ میلاؤ
ماں دی قدر پوچھنی کو میرے نبی کو پوچھے. امام بہقی رحمت اللہ علیہ نے شعب الایمان دے اندر حدیث پاک نقل فرمائی کہ دن حضور نے عشاء دی نماز پڑھائی. جب رخ انور صحابہ وال کیتا نا تے صحابہ ویکھیں جے چھم چھم اتھرو میرے نبی دی اکھیں جی میں تسبیح ٹوٹ جائی تے تسبیح دے دانے گردن اور جنہ یار دے وضو دے پانی دا قطرہ کدے زمین تے نہیں ڈگن دیتا. عرض کیتی سونیا تیرے اتھرو کون ویکھے؟ عرض کیتی کملی والے جے کسے غم دکھے دکھ دیتے سانو دسو اسی توڑے زلفان دے کنڈلاں تو پتر وار دیں. میرے کریم نے فرمایا صحابہ میں نے کوئی غم نہیں, میں نے کوئی دکھ نہیں. عرض کیتی سونا پھر روندے کیوں؟ فرمایا میں نے امی دی یاد پہ ہوں دی, ماں یاد آ رہی. فرمایا صحابہ میں تو پوچھو میں محمد دا کی دل کر دے. عرض کہتی سونیا کی دل کر دے؟ فرمایا میرا جی کر دے کہ میں عشاء دی نماز پڑھ دا ہوں تے او میرے حجرے چ میری امی آمنہ بیٹھی ہوئے. فرمایا میں سورہ فاتحہ بھی پڑھ لوں تے امی دی آواز آوے محمد میری گل سن جا. فرمایا میرا دل کرتا میری امی دی آواز آوے میں رب دی نماز چھڑ کے ماں دی گل سن کے آؤں. بجاڑ شریف والے ہو آج ماں بلاوے پتر بول دے نہیں. جب بول پاؤں تو اتنا برا بول دے ماں دا کلیجہ ہی پھٹ جاتا ہے. ادھی رات ویلے پتر گھر آوے نا تے باپ پوچھے نا کتھوں آئے تے ان جو گھوری پا کے باپ الویخ دینے کہ اگلی رات بیچارہ باپ پوچھ دے نہیں کتھوں آئے. اس گھر کو آگ لگے گھر کے چراغ سے. میں تو ہاڑی گل نہیں کر رہا, میں انہاں دی کر رہا جنہاں دے ماں پہ روندے آکے کہندے نے آسی صاحب کوئی تعویذ لکھ دیو, کوئی وظیفہ دیو, میرا پتر میں نو بلاندہ نہیں. اس ویلے کلیجہ پھٹ دے. تیری ماں بلاوے تو بولے ہی نا, پر جس نبی دا تو کلمہ پڑھے ہے نا, اس نبی نے فرمایا کہ میں محمد دی ماں بلاوے تے میں رب دی نماز چھڑ کے ماں دی گل سن کے آؤں. میرے سیال کوٹ دینا ایک بہت بڑے خطیب گزرے نے تاریخ چونہ دا نام سی حضرت علامہ مولانا محمد یوسف سیال کوٹی رحمت اللہ علیہ. بہت بڑے خطیب سن. آپ اپنی تقریرہ فرما دے سن کہ جدو میں جلسیاں تے تقریر کرے جانا نا تے لوگ اشتہاراں تے میرا نام لکھ دینے, میرے نام دے نال لوگ القابات لکھ دینے. خطیب پاکستان, مقرر شعلہ بیان, عالم نبیل, فاضل جلیل, حضرت علامہ مولانا حافظ و قاری مفتی محمد یوسف نقشبندی مجددی سیالکوٹی دامت برکاتہم العالیہ. فرما دے لوگ میرا اتنا لمبا نام لکھ دینے, پر میرے کلیجے ٹھنڈ نہیں پہنتی. پر جدو ادھی رات ویلے جلسہ مکا کے گھر جاؤں تو میرے جوان پتر سوتے ہوندے تو میری وڈیری جی ماں جاگ دی ہوندی. اے رات اسا ہوں 3 بجے 4 بجے جدو بھی گھر پہنچنے ماما والے ہو لکھو ماں جاگ دی ہوئے. میں نو الحمدللہ 26 سال ہو گئے نے خطابت کر دیا. میں روزانہ جدو گھر جانا نا تے رات 2:30 بجے, کدے 3 بجے, کدے صبح 8 بجے ہوندے نے, کدے 10 بجے ہوندے نے. سفر دا معاملہ ہے. میں نے بڑا یاد ہے کہ سردیاں دی بڑی یخ بستہ رات سی, دھند بڑی شدید سی. کو رات 2:30 بجے دا ٹائم تے میں کدھر جلسے تو واپس آیا. میرے ہمسائے چ میرا ایک کلاس فیلو منظور او دا نام ہے تے او دی والدہ نا گھر دے دروازے چ گلی وچ بیٹھی, سردی بڑی سی. میں رک گیا تے میں کہ مائی صاحبہ اس سردی چ گلی چ بیٹھے ہو, کوئی ایمرجنسی ہے تے میں نو دسو میں حاضر ہوں. مائی میرے والوے کے کہہ لگی حافظ جی منظور اجے کام تو نہیں آیا, وہ کدھرے فیکٹری ہوا ٹائم لگا رہے ہیں, انہوں گھر فون کرنا یاد نہیں رہا. تے سارے سردی چ بسترے چ ستے نے تے ماں گلی چ بیٹھی, انہوں نیند نہیں آ رہی. میری ملت دے نوجوانوں میں ممبر رسول تے بیٹھا. میں ایک سردیاں دی رات سفر تو واپس آیا. میرے گاؤں دا چچا بوٹا او دا نام ہے, سفید او دی داڑھی ہے, اجے بھی زندہ اللہ تعالیٰ انہوں زندگی دے وے. اونا سڑک تے سٹاپ تے کھلوتا رات 2:30 بجے دھند. میرا ڈرائیور جدو ٹرن لین لگا تے میں کہا بھئی گاڑی روک, میں کہا جی خیر ہے.
یقین کریا جو اس بابے میں نے آکھیا حافظ جی منڈا کام تو نہیں آیا تو میں نے سکون نہیں سی گھر آ رہا نیند نہیں سی آ رہی تو میں کہا سٹاپ تے جا کے کھلو میں کتھے کلا گلیاں چواوے گا میں جا کے لائے ہوں امی تے ابو نے جھڑکا مارن والیا تینوں پتہ ہی نہیں تیری ماں تے باپ نے تیرے واسطے راتاں کنیاں جاگیاں تینوں پتہ ہی نہیں انہوں نے کنیاں نینداں تیرے واسطے قربان کر چھوڑیاں مولانا یوسف سیال کوٹی فرماد نہیں اجے آکے میں رات نو اجے میں دروازے تے ہاتھ ہی رکھنا تے اندروں میری ماں دی آواز آؤں دی ہے بے جوس با آگئے ہیں باہر لوگ اشتہاریں تے حضرت صاحب تے علامہ صاحب تے پیر صاحب حافظ و قاری صاحب پر گھر چ جیڑی ان پڑھ ماں ہے نا وہ پینڈو بھی ہے تے شادی بھی ہے انہوں تلفظ نہ یوسف کہنا نہیں ہوتا انہوں یوسفہ کہنا بھی نہیں ہوتا پر پیار نہ کہہ دیئے جوسبا آگے ہیں فرماندے سنتی رات ویلے ہو رہے کیڑے پیار نہ جوسبا کہہ دیئے میرے کلیجے ٹھنڈ پا دے دیئے تینو چیمہ چٹھا راجپوت رانا صاحب جٹ صاحب بٹ صاحب ملک صاحب چودری صاحب کہن والے زمانے چا لکھاں بھی ہونگے پر او جڑا تینو پپو تے مٹھو کہا کہ تیری ماں بلان دیئے نا اے ماں ٹر گئی نا تے رات نو سرانے چا سر دے کے رویا کریں گا تے آکھیں گا کوئی اونج بلاوے جو میں میری امی بلان دی سی کوئی تے اونج پیار کرے جو میں ابو جی کر دے سن پر اینا ورگا کوئی ہووے تے کرے نا اتے ایکو واری زندگی چا مل دینے میری ملت دینا جوانوں میں ایک دن بابا جی بڑیرے جی میرے کل بیٹھے میں کہا بابا جی زندگی کیویں دی گزری جے میری عادت ہے میں بزرگانوں علماء نو پوچھدا رہنا کیسی گزری بابا جی کہنے لگے آسی صاحب میں غریب ماں باپ دا پتر سا میری دکھاں چی گزر گئی پر شکر پتر جوان ہوئے نے کوئی یورپ چلا گئے کوئی امریکہ چلا گئے اللہ کوٹھیاں میں دے دیتی ہیں کاراں دیتی ہیں دکھ بول گئے غربت بول گئی رب دے بڑے فضل ہو گئے میں کہا بابا جی کو دل دی حسرت ہو گئے کہنے لگے نہیں کوئی نہیں رہ گئی اللہ نے ساریاں پوریاں کر دیتی ہیں بڑا فضل ہے اللہ داسی صاحب میں دیکھے تے بابے دی آنکھیں چ موٹے موٹے اتھرو میں پوچھا بابا جی پھر روندے کیوں ہوں قسمیں رو کے کہنے لگے آسی صاحب ہور تے کوئی حسرت نہیں پر کدے کدے کوٹھی وے کے دل کدے کدے اندر ماں ہوئے نا کدے اندر ماں ہوئے گھر جانا سارے نظری ہوندے نے کہ ماں نظری نہیں ہوندی پھر حسرتا رہ جاندیاں کدے ماں ہوئے میں ماں دی خدمت کراں کدے ابو جی ہون میں ابو جی نال پیار کراں پھر حسرتا رہ جاندیاں نے آر پہ کڑی رحمت اللہ علیہ فرما دلیں ویر ویراؤں دے اے دردی ہوں دے ویر ویراؤں دیاں باما اے باپ سراؤں دے باپ سراؤں دے اے تاج محمد اے ماواں ٹھنڈیاں چھاواں بھائی باپ سراؤں دے تاج محمد اے ماواں ٹھنڈیاں چھاواں اے بے شک مگروں لذت دیندی بات دا نام والی پھر نہیں لبدی دنیا اندر الفت ماں والی پھر نہیں لبدی دنیا اندر الفت ماں والی میں نہ چیز دے مطالعے دے مطابق نبوت اور صحابیت تو بعد اگر کسی نے مقام ملے تو او ماں دی دعا نال ملے میں جملے دی وضاحت کر دے وہاں سارے لوگ سمجھ آجے میں ایک کہنا چاہ رہا ہوں کہ ماں دعا کرے تے پتر نبی نہیں بن سکتا
ماں دعا کرے تے پتر صحابی نہیں بن سکتا۔ اس تو بعد جتنے بھی مراتب نے، جتنے بھی مرتبے نے، غوث، قطب، ابدال، نجبا، نقبا، قطب، ولی، حتیٰ کہ میں کہہ دیواں کہ صحابہ تو بعد جدہ سب تو پہلا مرتبہ ہوندہ نا، جدہ سب تو پہلا ان تابعی کہندے نے، تے تابعین دا جڑا سردار تے سید التابعین تے امام العاشقین انہوں حضرت خواجہ ویسے کرنی رضی اللہ تعالیٰ عنہ کہندے نے۔ تے خواجہ ویسے کرنی دے بارے بھی جدو کملی والے نو صحابہ نے پوچھا کہ یا اللہ تسی یا رسول اللہ دا انہاں ذکر کر دیو، انہیں مرتبے کتھوں لینے؟ تے میرے نبی نے دی عبادت دا ذکر نہیں کیتا بلکہ فرمایا وہ ماں دی خدمت بڑی کردہ، ماں دی خدمت کردہ۔ ایدہ مطلب ہے کہ صحابہ تو بعد جتنے مرتبے نے سارے ماں دی دعا نال مل دینے پاہمیں غوث پاک ہی ہونا۔ اور بھائی غوث پاک نال وڈا ولی تے کوئی نہیں۔ غوث پاک نے جدو پوچھا گیا مقام کتھوں لیا جے، اے او غوث پاک کے جنہ 40 سال عشاء دے وضو نال فجر پڑی ہے، 15 سال لگاتار ہر رات ایک پاؤں تے کھلو کے پورا قرآن پڑھے، 15 سال ہر رات ایک پاؤں تے کھلو کے پورا قرآن پڑھیا۔ پر جدو پوچھیا نا مقام کتھوں لیا جے، تے بابا جی نے 40 سال دے وضو دی گل نہیں کی تھی، 15 سال دے جگراتے دی گل نہیں کی تھی۔ آپ نے فرمایا بچپن چ امی نے فرمایا سی عبدالقادر جھوٹ نہ بولیں، میں نہیں بولیا تے رب نے منو غوث پاک بنا دیتا ہے۔ پتہ چلیا پاہمیں غوث پاک ہی ہوئے پیچھے دعاواں، اچھا جدے پیچھے آنے وہ تے بولے پیچھے دعاواں، پھر بولے جے پیچھے دعاواں ماں دیاں۔ میں نے جب پڑھیا کرنا وا عظمتاں کی سناواں ماں دیاں، بھئی عظمتاں کی سناواں ماں دیاں، عظمتاں کی سناواں ماں دیاں، اتار دیندیاں نے دعاواں ماں دیاں، بھئی تار دیندیاں نے دعاواں ماں دیاں، اور روپے پیارے نبی مصطفیٰ یاد جد آیاں وفاواں ماں دیاں، یاد جد آیاں وفاواں ماں دیاں، عظمتاں کی سناواں ماں دیاں، بھئی تار دیندیاں نے دعاواں ماں دیاں۔ حضور خواجہ خواجگاں امام الاولیاء تاجدار ولایت در دریائے ملکوت ہمائے اوج لاہوت، امام نقشبندیت حضور خواجہ خواجگاں حضرت سلطان العارفین حضرت خواجہ با یزید بستامی رحمت اللہ علیہ۔ توجہ ہے تو بولو گے سبحان اللہ۔ غوث پاک بعد چوئے نے، داتا صاحب پہلے ہوئے نے، داتا صاحب بعد چوئے نے، خواجہ با یزید بستامی ہے نا تو بہت پہلے ہوئے نے۔ حضرت امام جعفر صادق رضی اللہ تعالی عنہ تو ڈائریکٹ فیض لین والا حضرت خواجہ با یزید بستامی رحمت اللہ علیہ، انہوں نے سلطان العارفین کیا جاتا ہے، عارفان دا سلطان۔
ایک دن مریداں چ بیٹھے تے اچانک کیفیت تاری ہو گئی تے اکھیاں چ خون جاری ہو گیا. تھوڑی دیر دے بعد جدو اے سکر دی کیفیت ٹھیک ہوئی نا تے آپ دے مریداں نے پوچھا بابا جی اے اکھیاں چ خون کیوں آیا؟ آپ نے فرمایا بیٹھے بیٹھے اچانک میں اس مقام تے پہنچ گیا ذکر الہی کر دیا کہ میں خدا دے عرش تے پہنچ گیا. تے میں عرش الہی نو جا کے آکھیا کہ اے عرش میں سنیا میرا رب تیرے تے وسد ہے. الرحمن علی العرش استوا. تے میں پوچھا میں سنیا رب تیرے تے وسد ہے تے ذرا میرا رب تے وکھا. عرش نے پوچھا تو کون ہے؟ آکھیا میں با یزید بستامی ہوں. تے عرش الہی نے آکھیا تینوں تے رب نے ایک باری آکھیا نا میں عرش تے وسنا منو رب روز 70 وار کہندا ہے میں با یزید دل وچ وسنا ہوں. او حضرت خواجہ با یزید بستامی رحمت اللہ علیہ آپ نو کسے بزرگی جدو وڈیرے ہو گئے تے پوچھا ہے مقام کتھوں لیا جائے؟ آپ نے فرمایا جدو میری عمر 4 سال 4 مہینے تے 4 دن ہوئی نا تے میری امی میں انگلی نہ لگا کے تے قاری صاحب کو لگی تے آکھے میرے با یزید نو قرآن پڑھاؤ. آج بھی جڑے اہل تصوف لوگ نے نا سلاسل دے بزرگ انہاں دے گھر دے بچے جدو 4.25 سال دے ہوندے نا 4 سال تے 4 مہینے 4 دن وہ کسے اللہ والے نو بلا کے یا کسے عالم دین نو بلا کے تے رسم بسم اللہ کرواندے نے تاکہ کوئی اللہ دا ولی نو بسم اللہ پڑھاوے تے قرآن شروع کرے. انہوں رسم بسم اللہ کیا جاندے. حضرت خواجہ با یزید بستامی حضرت خواجہ قطب الدین بختیاری کاکی رحمت اللہ علیہ دی امی نے نوینا توجہ ہے میرے وال سارے یار تسی بول دے نہیں سبحان اللہ میں نو پتہ مست ہو گئے ہو پر میں تے جے شروع ہویا انہاں دا رنگ اڑ گیا کہ لگدا سی صاف فجر پڑھا کے جانا نہیں میں جلدی جان چھڑ دے گا بندے پھر بھی متھے لگنا ہوندا پھر اپنے اپنے حصے دا بولو سبحان اللہ جنہوں اپنی امی تے ابو نال جنہ پیارے انہاں اچھا بولو سبحان اللہ جنہ دے زندہ تے حیات ہیں اللہ انہاں دے سائے سلامت رکھے جنہ دے ٹر گے رب انہاں دیاں قبرہ منور کرے. گرامی قدر حضرات حضرت خواجہ بختیار کاکی رحمت اللہ علیہ دی امی جان نے نمینا 4.25 سال عمر ہوئی نا تے حضرت خواجہ حمید نگوری رحمت اللہ علیہ اعلیٰ حضرت ملفوظات فرماندے نے آپ نے بلایا تے آکھیا میرے بختیار کاکی نو ذرا بسم اللہ تے پڑھاؤ. بابا جی نے بسم اللہ پڑھائی تے بختیار کاکی نے 16 سپارے زبانی سنا دیتے. حضرت خواجہ حمید نگوری فرما لگے پتر میں تینوں بسم اللہ پڑھانا ہے تینوں 16 سپارے زبانی یاد نے تے جدے کل 16 پڑھے نہیں باقی بھی ادھے کل پڑھ لے. آکھیا بابا جی میں کسے کل نہیں پڑھے. آکھیا پھر یاد کیویں؟ آکھیا جس دن دا ماں دے شکم میں چایا اماں نو 16 سپارے زبانی یاد نے اماں ہر ویلے 16 سپارے دی تلاوت کر دی سی سن سن کے ماں دے پیٹ چی حفظ ہو گئے سن. جدو ماما انج دیاں ہوندیاں سن پتر انج دے ہوندے سن. اج ماما وال کٹان والیاں تے ادھے بازو پان والیاں آگیاں تے پتر ڈکیت پیدا ہو گئے. کدے ایک ماں ہوندی سی جڑی کھدر دی چادر سر تے لے کے تہجد دی نماز پڑھ دی سی تے فجر تو پہلے پہلے نالے لسی رڑک لیندی سی نالے سورہ یاسین زبانی پڑھ جاندی سی نالے پتر نو دودھ پلا لیندی سی پتر وڈا ہو کے بابا فرید بندا ہوندا سی. کدے اوہی کھدر والی چادر والی ماں آ جے نا تے فرید دوجا نہیں ہونا پر کوئی غلام فرید تے آوے ہی آوے پر کدے او کھدر دی چادر والی ماں آ جے. میری ملت دے نوجوانوں حضرت خواجہ با یزید بستامی دی امی جان مسجد چلے گئی ہیں. اب بچہ قرآن مجید پڑھ کے آوے نا سویرے مسجد چوں مدرسے چوں یونیورسٹی کالج ٹیوشن تو تے ماں پتہ کی پوچھ دی آج میرا پتر کی پڑھ کے آئے بچہ سبق سنانا با یزید نے روز ہونا تے ماں نے پوچھنا میرا پتر کی پڑھ گیا روز سبق سنانا. ایک دن آئے نا تے بڑے پریشان. امی فرما کیوں پریشان؟ عرض کی تھی امی جی آج قاری صاحب نے قرآن دی آیت پڑھائی او پڑھ کے بڑا پریشان ہاں. امی نے فرمایا کیڑی آیت جنہیں تینوں نکے جنوں پریشان کر دیتا ہے؟ آکھیا امی جی قرآن وچ اللہ نے فرمایا ہے انشکر لی والی والدیک اللہ فرماندا میرا بھی شکر ادا کرو تے ماپیاں دا بھی کرو. تے امی کہندی ہے چ پریشان ہون والی کیڑی گل ہے؟ نکے نکے ہاتھ جوڑ کے کہہ لگے امی جی میں نکا جا بچہ میرے کو 2 کام نہیں ہونے یا اپنا کرا لو تے یا رب دا کرا لو.
پتہ لگیا وہ صرف روز قرآن نہیں سن پڑھ دے نال نال عمل بھی کر دے سن آکھیا میں جی میرے کو دو کام نہیں ہونے یا اپنا کراؤ تے یا رب دا کرا لو ماں بھی با یزید دی ماں سی بڑی سیانی ماں سی اماں نے فرمایا تو نہ فکر کر جا تینوں ماں نے اپنا حق معاف کیتا تو رب راضی کر میرا پتر نالے ماں نو خیال آیا میں بھی ویکھاں بلا ماں بغیر رب من کیویں جاندا ہے با یزید بستامی فرماتے نے میں گھروں نکلیا تے جنگل چ جا کے ڈیرے لگائے فرماتے نے میں 30 سال جنگل چ عبادت کی تھی بڑے بڑے اولیاء دی خدمت کی تھی 30 سال بعد سردیاں دی شام دا ویلا تے میں نے خیال آیا کہ میں ذرا ویکھاں میں ولایت کیڑے مقام تے پہنچے ہاں فرماتے نے میں اندر چھاتی ماری تے اندر خالی جڑے رب نو لبن ٹورے لبا ہی نہیں اپنے آپ نو فرمان لگے 30 سالاں چ رب نہیں لبا چل کدھر ماں بھی نہ چلی جائے چل ماں راضی کریے خواجہ با یزید بستامی دوڑ دے گھر آئے آ کے دروازہ کھڑکایا دروازہ کھڑکان لگے تے اندروں ماں دے رون دی آواز پئی آوے نوجوانوں خواجہ با یزید نے ویکھیا ماں سجدے چ پئی روندی ہے تے رو کے کہہ رہی یا 30 سال گزرے میرا با یزید بچھڑ گیا آئی اما کہن لگی یا اللہ جو دی ماں کول ہوندی ماں دا دھیان رکھ لیندی یا اللہ میری با یزید خیال رکھنا او دی ماں کول کوئی نہیں یا اللہ میرے با یزید نو ٹھیڈا نہ لگ جائے یا اللہ سردی بڑی انوبھاوا نہ لگ جائے میرے پتر نو کدھر ٹھوکر بھی نہ لگ جائے مارو کے کہہ رہی یا اللہ میرے با یزید خیال رکھنا ادھر با یزید رون لگ پے اما میں 30 سال ملن نہیں آیا ہوں آج بھی سجدے چ دعاواں پہ کرنی ہے بڑے ادب نہ دروازہ کھڑکایا ہوں اما کہن لگی وے کون ہے عرض کی تھی اما جدے لی سجدے چ دعاواں کرنی ہے تیرا پردیسی آیا اما نے دوڑ کے دروازہ کھولے آؤ اما نے پتر نو سینے نہ لا لیا ادھی رات تک ماں دے پتر گلاں کر دے رہے ادھی رات رات ڈل گئی امی کہن لگی میں تہجد پڑھنی اٹھنا ہے دے با یزید میں تھوڑی دیر سو جاواں ادھر ماں لیٹ گئی با یزید جے بستر بچھا رہے اما دی ستیاں آواز آئی دے با یزید میں نہ پانی پلاؤ فرماتے نے میں دوڑ کے بیکیا گھڑے چ پانی کوئی نہیں فرماتے نے بڑی دور گھڑے چ پانی لکھی آیا فرماتے نے کنویں تو پانی لے کے گھڑے چ آیا اوندیاں ویکھیا ماں سو گئی پیالہ لے کے ساری رات ماں دے سرانے کھلوتے رہے اما دی اکھ فجر ویلے کھل گئی اما بے کے کہن لگی وے با یزید ستا نہیں عرض کی تھی اما ستا نہیں کدھر ماں دا بھی ادب نہ ہو جاواں اما نے پانی نہیں پیتا ہاتھ چکے کہن لگی یا اللہ 30 سال تینوں راضی کردہ رہے ہیں اج ماں راضی کر دیتی ہے نہ ماں دعا کرنی میرے با یزید نو بلیاں دا امام بنا دے فرماتے نے رب کعبہ دی قسم ہے اجے ماں نے موتے ہاتھ نہیں پھیرے اللہ مینوں بلیاں دا امام بنا دیتا دوڑ کے ماں دے قدم پھڑ کے کہن لگی اماں مینوں معافی دے دے جیڑی ولایت جنگلاں چ لبدا رہیا مینوں کی پتہ سی میری ماں دے قدماں تھلے پئی ہوئی ولایت میری ماں دے قدماں پچھو با یزید دے کولوں کی میں ماں چولی پر دیندی 2 گھڑیاں دی خدمت ماں دی غوث خطب کر دیندی یہ دا مطلب ہے پاویں پچھلیاں قوماں دا ولی ہوئے تے پاویں اس امت دا ولی ہوئے پچھے دعاواں ماں دی گئی اے تو سکدے غور کیتے پڑھے لکھے نوجوان بیٹھے ہو زمانے چ اتنے ولی نے حضرت صاحب
پر آ ساڑیاں محفلہ چکی نعرہ لگتا ہے اللہ محمد چار یار حاجی خواجہ قطب فرید حق فرید یا جاؤ پاک پتن جا کے بابے فرید کو لو پوچھو اینے ولی نے اے بابا نعرے تیرے کیوں لگ دینے تے آج بھی بابے فرید دی قبر جو آواز آوے گی بھلا ہوئے میری ماں دا بھلا ہوئے میری ماں دا او ماں جنہیں بچپن چاکیا فریدہ پتر نماز پڑھی کر عرض کی تھی امی نماز پڑھی ہے کی مل دے ماں نو پتہ سی انہوں مٹھا پسند ہے امی نے فرما پتر نماز پڑھی ہے رب شکر دے دے اذان دی آواز آئی تھی اکھا امی نماز پڑھی ہے امی نے فرما تو وضو کر میں مسلح بچھا لواں امی نے مسلح بھی نہیں بچھایا نال شکر دی پوڑی بنا کے مسلح دے نیچے بھی رکھ دیتی جدو نماز پڑھی تے سلام پھیرے تے اکھا امی شکر تے نہیں ملی آکھا پتر جو نماز پڑھی نا تے وہ شکر مسلح دے نیچے رکھ جاندے نے مسلح چکیا پوڑی نکلی شکر کھادی لطف آیا اگلی اذان دی آواز آئی تے پھر آکھیا امی نماز پڑھیے امی فرما تو وضو کر میں مسلح بچھانی ہاں اے وضو کر رہے تے ماں مسلح دے نیچے پھر شکر دی پوڑی بنا کے رکھ دیتی اس ماں تو صدقے نہ جائیے جن نے شکر دیاں پوڑیاں کھوا کھوا پتر نمازی بنا لیا جدو بابا فرید پکے نمازی ہو گئے نا پکے اور ساڑھے ایک بابا جی ہوندے سن پیر سید ضمیر الحسن شاہ صاحب رحمت اللہ علیہ گیلانی آپ ایک دن میں نو فرمان لگے آسی صاحب میں کہا جی بابا جی فرمان لگے ساڑھے زمانے چ مسجدہ کچیاں ہوندیاں سن پر نمازی بڑے پکے ہوندے سن مسجدہ پکیاں ہو گئیں تے نمازی کچے ہو گئے جدو رمضان شریف آیا تو سب دیکھیا کہ مسجدیاں تراویاں پہلی رات تے او جتیاں تک نمازی سن تے جس دن عید آئی تے زور ویلے کنے سن امام صاحب کر لئی تے پھر وہ جڑے جتیاں تک سن وہ کتھے گئے یہ دا مطلب ہے پکے نہیں سن پکے ہوندے تے کدے نہ جاندے فرید جد پکے نمازی بن گئے نا تے ایک دن بارو کھیل کے آئے تے آپ ہی مسلح پہ چھا کے تے نماز پڑھن لگے امی بے کے فرمان لگی وے فرید وے پتر وضو تے کر لے آکھے امی وضو تے بارو کر کے آیا تسی سبحان اللہ گھر جا کے بولو تھوڑا ہور حولا بولو بار آواز نہیں جانی چاہیے ہاتھ تے چکنا ہی نہیں مت کدھر کوئی شہید نہ ہو جائے تھوڑا لنگر گھروں بھی کھا کے آیا کرو بندہ سبحان اللہ کہیں جوگا ہو جاتا ہے جدی امی نے دس کے بھیجے ہے کہ تو تے پلیائی کملی والے دے لنگر تے سننی ماں دا پتر بولے سبحان اللہ نوجوان ادھر فرید نے مسلح بچھایا ادھر ماں نے بھی بچھا لے آؤ اما سجدے چ رو کے کہن لگی یا اللہ اج شکر نہ ملی میرے فرید دا دل ٹوٹ جائے گا عرض کی تھی یا اللہ اج ماں دیاں لاجاں رکھنیاں نی اج میرے پتر دا کدھر دل نہ ٹوٹ جائے عرض کی تھی یا اللہ میرا فرید کدھر بے نمازی نہ ہو جائے اج ماں دی لاج رکھنیاں ادھر اماں سجدے چ روئی جا رہی ادھر فرید نماز پڑھی جا رہے ادھر ماں روندی دعاواں کری جا رہی ادھر فرید نے مسلح چکیا نیچے شکر دا دریا پہ چل جائے آواز دے کے کہنے لگی اماں جی آکھی ہے اماں دوڑ کے آئی اور شکر کوئی نہیں آکے میں کیا دریا پہ چل جائے عرض کی تھی اماں جی آکھی ہے اماں نے پھڑ کے سینے لا لیا اماں کہنے لگی فریدہ اگے میں رکھ دی رہی ہاں اج نہ رکھی اج سائیاں آپ رکھیے پتہ لگیا پاویں فرید ہی ہوئے پچھے دعاواں اچھا بولو پچھے دعاواں ماں دیاں بھائی تار دیں دیاں نے دعاواں ماں دیاں اے لاہور جاؤ نہ تو آڈے میں بیکھیا شکرگڑھ دے بڑے لوگ لاہور ماشاءاللہ رہندے بڑے گجر برادری میرے بڑے دوست نے لاہور تے او کہندے نے اسی شکرگڑھ دے رہن والے ہاں لاہور ڈی ایچ وچ جاؤ نہ تو تے بڑی بڑی بڑیاں کوٹھیاں توڑے شکرگڑھ دے گجراں دیاں ہیں جدا 10 مرلے دا پلاٹ ہوئے نا ڈی ایچ وچ
ਤੁਹਾਡੇ ਪਿੰਡਾਂ ਦੇ ਲੋਕ ਕਹਿੰਦੇ ਨੇ ਯਾਰ ਬੰਦਾ ਬੜਾ ਅਮੀਰ ਹੈ, ਕਰੋੜਾਂ ਪਤੀ ਇਹਦਾ ਲਾਹੌਰ DH ਵਿੱਚ 10 ਮਰਲੇ ਦਾ ਪਲਾਟ ਹੈ। ਇਹਦਾ ਮਤਲਬ ਹੈ ਜਿਹਦਾ ਜ਼ਮੀਨ ਦੇ ਉੱਤੇ 10 ਮਰਲੇ ਦਾ ਪਲਾਟ ਹੋਵੇ ਬੰਦਾ ਬੜਾ ਅਮੀਰ ਹੁੰਦਾ। ਤੇਰੀ ਤੇ ਮੇਰੀ ਅੰਮੀ ਕਿੰਨੀ ਅਮੀਰ ਹੈ, ਉਹ ਜਿਹਦੇ ਕਦਮਾਂ ਥੱਲੇ ਸਾਰੀ ਜੰਨਤ ਹੈ। ਅਜੇ ਵੀ ਨਹੀਂ ਬੋਲੇ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ। ਇਹ ਜ਼ਮੀਨ ਤੇ ਆਸਮਾਨ ਤੇ ਸਾਰੀ ਕਾਇਨਾਤ ਤੇ ਮਾਫੀ ਹਾ ਇਕੱਠਾ ਕਰ ਲਈਏ ਨਾ, जन्नत 1 इंच टुकड़े दे बराबर नहीं। ते तेरी मेरी अम्मी दे कदम थले सारी जन्नत है। एडी अमीर है साड़ी माई, पर कदे गौर किया जी एडी अमीर माई सारी जिंदगी कपड़े साडे अब्बू दे धोवे, जुत्ती साडे अब्बू दी पॉलिश करे, रोटियां साडे अब्बू दियां पकावे, कदम साडे अब्बू दे दबावे। और मैनू सच्ची दस्यो मिलत मिलत दे नौजवानों, एडी अमीर माई जड़े बाबे दियां नौकरियां कर दी, वो बाबे दी किन्नी खुशान हो, वो जिदियां मां भी नौकरियां करे। हुण मैं सुभान अल्लाह कहना तुसा, मैं अब्बू दी जरा शान ना थोड़ी बयान करा। अम्मी नाल ते चोखा प्यार करदे ने, जदों अब्बू दी वारी आउंदी है ना फिर गड्डी दे पीछे लिख देंदे ने ये सब मेरी मां की दुआ है। मोटरसाइकिल दे पैसे अब्बा जी देंदे ने ते पीछे की लिख देंदे ने ये सब मेरी मां की दुआ है। भाई मां ने दुआ की सी ते अब्बू को बददुआ की सी, अब्बू भी दुआ ही की सी, पर तुसी लिख दो ये सब मेरी मां की दुआ। मां दी शान बड़ी है, पर अलिफ लाम मीम दी अलिफ दी चोटी तो लैके बन्नास दी सीन दे घेरे तक पूरा कुरान पढ़, पूरे कुरान विच रब ने किधरे मां दी कसम नहीं चुकी। पर जदों आई ना चिट्टी दाड़ी वाले बाबे दी वारी ते रब ने कुरान विच फरमाया व वालिदीन व मा वलद। अल्लाह फरमांदा मैनू कसम है बाप दी। अर्ज कीती लम यलिद वलम यूलद दियां शाना वालिया तेरा ते बाप ही कोई नहीं ते कसमां किदियां चुकना। अल्लाह फरमाया मेरा ते बाप कोई नहीं, पर तेरे बाप दी कसम चुक के दसना चाहना इस अब्बू दा हया करिए दा रब भी हया करदा है। अपने अब्बू दा हया करिए, इदा रब भी हया करदा है। मैं मिंबर रसूल ते बैठ के बजाड़ वालियो मैं दावा करना उलमा दी मौजूदगी दे अंदर मेरा ईमान ते यकीन है कि सवेरे उठ के अपनी मां दे कदम ते अब्बू दे हाथ चूम मैं मिंबर ते बैठ के दावा करना जा जमाने च उस दिन तेरी कंड कोई ना ला सके। या तो चाहना तेरी कंड ना लगे तो सवेरे उठ के अपनी मां दे कदम ते अब्बू दे हाथां दा बोसा ले लिया कर, जमाने च तेरी कंड कोई ना ला सकेगा। मां दियां बड़ियां शाना ए हाजी गए ने ना हज करन, अल्लाह साडे तुहाडे सब दे नसीबां च करे। कितनी गर्मी, खबरां सुनियां तुस अखबारां च पढ़िया, कितने हाजियां दी गर्मी च की हालत हो गई। पिछले साल मैं हज करन गया, मैं अक्सर अर्ज करना तहदीस निमत दे तौर ते भी मैं देखा कि वैसे भी गर्मी नाल हाजियां दियां लाशां इह सड़कां ते मक्के दी गलियां च बिखरियां, गर्मी ना फौत हो गई। मैं रिपोर्ट पढ़ रहा था कि तकरीबन 1300 हाजी पिछले साल फौत हुए सन। इतनी गर्मी, लाखां रुपया लगा के गए, पहाड़ां ते दौड़न लगाइयां। हुण हाजियां वापस आना सियालकोट एयरपोर्ट लाहौर एयरपोर्ट ते जाओ ते जाके हाजी साहब नूं आखियो हाजी साहब बड़े पैसे लगा के गए सो, गर्मी च बड़ियां दौड़ां लगाइयां जे ते ओ सर्टिफिकेट ते जरा सनद ते विखाओ जिहड़ी हाजी दी सनद हुंदी है। उन्होंने कहना कोई सनद नहीं, कोई सर्टिफिकेट नहीं। भाई लाखां रुपये लगा के गए सो, सऊदी अरब वाले को सनद ही नहीं दी कि जाओ हाजी साहब अज कबूल हो गया। वो कह सनद कोई नहीं, गारंटी कोई नहीं, कबूल है कि नहीं है तो अल्लाह नूं पता असीं कर रहे हाँ। इहदा मतलब है काबे हज करावें कबूल है कि नहीं इहदी गारंटी कोई नहीं। पर तेरे मेरे नबी ने फरमाया आजा मुहम्मद कोलों गारंटी लै ले। फरमाया काबे गया हज होरे कबूल ना होवे, पर सवेरे उठ के अब्बू दा चेहरा वेख के बस मुस्कुरा दिया कर, रब तेनों कबूल हज दा सवाब अता करेगा। बोले जिन्हों अबू जी नाल प्यार है, होर ऊंचा बोलो सुभान अल्लाह। उधरों आबाद है या रसूल अल्लाह जेड़ा रोज अबू नु 2 वारी वेखे, मेरे करीम ने फरमाया नु 2 हज दा सवाब। इधरों आबाद है या रसूल अल्लाह जेड़ा रोज अबू नु 3 वारी वेखे, मेरे आका फरमाया 3 हजां दा सवाब। बारों आबाद है या रसूल अल्लाह जेड़ा रोज अबू नु 4 वारी वेखे, फरमाया केड़ी 3 ते 4 दी गिनती च पै गए हो, मेरे रब दे घर कोई घट है?
فرما روز ابن 100 واری ویکھیا کر رب 100 حج دے ثواب عطا کرے گا تیرا کعبہ قبلہ حج تیرے ویڑے دے اندر تو کدے کر کے ویکھتے صحیح آر بے گڑی رحمت اللہ علیہ فرما دلیں ماں مرتے آئے اے ماں پہ مکیرے ویر مرنے بیڑا بیلا اے باپ مرے آئے بھائی باپ مرے ہوئے تے محمد بخشا تے مک جاندہ جے میلا بھائی باپ مرے ہوئے تے محمد بخشا تے مک جاندہ جے میلا اے باغاں دے وچ ہری اللہ توتا پھر دا ڈالی ڈالی اے پھر دا ڈالی ڈالی اے جنہ باغاں دے آئے مر جان مالی پھر رب اونا داوالی لو آخری گل تے میں اجازت چاہواں بخارا شہر دے اندر ایک نوجوان بچی دی شادی ہوئی ہر ماں دی طرح نے بھی دعا کیتی یا اللہ پتر دے ایڈی کملی والے دی دیوانی کو نے کیتی پتر دے میں گا تے نام محمد رکھا گیا تے تیرے محمد دے دین دا عالم بناواں گی اللہ نے پتر دیتا تے ماں بڑے چاون نہ پار رہی پر پتر جدو ٹرن پھرن دے قابل ہویا تے ماں نے غور کیتا کہ ٹھوکراں کھا کھا کے ڈگ دے خیال آیا کہ ڈگ دے سارے نہیں یہ بہت زیادہ ڈگ دے ماں نے غور کیتا نا بجار شریف والے ہو تے ماں دا کلیجہ کمب گیا کیونکہ پتر دیاں اکھیاں تے ہیں پر اکھاں چ نور کوئی نہیں پتر پیدائشی نبی نہ پیدا ہویا ماں نے سجدے چرو کے عرض کی تھی یا اللہ میں دانی سی منگیا میں تے منگیا سی پتر دے میں گیا نبی دے دین دیالی بناواں گی عرض کر دی یا اللہ اکھاں تو نبی نہ ہے ساری زندگی ٹھوکرا کھا کے ڈگدا رہے گا لوگاں دیاں محتاجیاں سے زندگی گزارے گا اما رو کے کہن لگی یا اللہ تینوں تیرے محمد نور دا واسطہ ہی میرے محمدیاں کھاندہ نور دے دے روندیاں روندیاں ماں دی سجدے جی اکھ لگ گئی سونا جیا بابا خواب دی اندر آیا فرمایا بیٹی سر چک لے اللہ تیرے پتر دیاں کھاندہ نور دے دیتا عرض کی تھی بابا جی تسی کون ہو فرمایا میں اللہ دا نبی ابراہیم خلیل اللہ ماں نوجوانوں ماں نے اٹھ کے بیکھے آؤ پتر دیاں کھاندہ نور واپس آ گیا اے اوئی بچہ ہے جنہوں نبی دی 6 لکھ حدیث زبانی یاد ہے جنہوں دنیا امام بخاری کہندی پتہ لگیا پاویں ولیاں دا امام ہوئے تے پاویں محدثین دا امام ہوئے پاویں امام الائمہ امام ابو حنیفہ ہوئے پچھے دعاواں ماں دی ہوندیاں نے اگلیاں تے پچھلیاں نو عظمتاں ماں تے باپ دی دعا نال ملیاں جو تسی کوئی عظمت چاہندے ہو اپنی ماں دی دعا لیا کرو اچھا تو سویرے اٹھ کے اپنی امی تے ابو کو دعا لیا کرو زمانے چاکھا تھوڑی کانڈ کوئی نہ لا سکے گا وہ بیلی کہہ رہے ہیں کہ ساڑھے ایک دوست خابر صاحب ٹور گئے وہ شیر سنا دے ماں بھائی جے سبحان اللہ بیلی نہیں بولے نہیں تے میں سنا دینا سی جی اور کوشش کرو بلاؤ چیز بولا آر بے کڑی رحمت اللہ علیہ فرما دلیں ٹور گئے نے اے دلدار تلا دے وطن چکے محرام اجڑی بستی
نظری آوے ایک کنڈ دیتی یاراں اے اجڑی بستی نظری آوے ایک کنڈ دیتی جد یاراں اے دنیا ڈاڈی تے سیاں مڑے ڈر دے آئے اف نہیں کر دے یہ ٹر جاؤن محبوب جناؤ دے انہا جون دے تینوں مر دے اللہ تعالیٰ منتظمین محفل نو برکات عظیم عطا فرمائے والدین دی عظمت سنی اللہ سارے دے ماں باپ دے درجات دی بلندی فرمائے جنہ دے حیات ہیں اللہ انہ دے سائے سلامت رکھے اولادنو ادب دے خدمت دی توفیق عطا فرمائے میری توڑی حاضرین اللہ قبول فرما کے ذریعہ نجات بنائے آمین و آخر دعوایا ان الحمدللہ رب العالمین مدثر صاحب